آپ رحمت للعالمین نا آپ اس فرانسیسی کتے نو کیا پتا مقام مصطفیٰ کیا ہے، سیادت رسول کیا ہے، قیادت حبیب رب العالمین کیا ہے، اس نو کیا پتا۔ یہ تو کوئی عشق والا محبت والا یہ تھوڑی جی اگر گل سمجھ جاوے تو ساری زندگی تصور دے اندر بھی مزہ آندہ رہے، تصور دے اندر بھی، خیالات دے اندر بھی، خیالات کی دنیا دے اندر مگن رہے تو دے واسطے تئیو تصور ذات مصطفیٰ بھی کافی ہے۔ میں آخری گزارشات کی طرف آمنا چاہتا ایک یہودی دے پچھو ایک باولا کتا لگ گیا، ایک یہودی دے پچھو کتا لگ گیا، باولا کتا، ہلکا کتا۔ یہودی سمجھیا نہیں چھڑیندا، یہودی ایک نار دے وچ چھلانگ مار دیتی، نار وچ ترک مار دیتا، ٹھوس پنجابی، نار چھلانگ مار دیتی تے او نار دے وچ پانی وچ اس ڈبکی لائی تے کتا اس نار دے کنارے تے کھلوتا ہی تے کتا تیار آ بھئی نار دے وچ وی او دوتے جھپٹ پوے آ۔ جس لے یہودی اتاں ہو کے ویکھیا پانی چو سر کڈیا، ظاہر انسان کتنی دیر پانی وچ بغیر سلنڈر تو رہ سکدا ہے، جس لے زوتا ویکھیا تے کتا ریڈی آئی او دوتے جھپٹن واسطے۔ اس کتے نو یہودی آکھیا کہ ہاں میں یہودی پر تینوں آخری نبی دا واسطہ ہی میری جان چھوڑ دے، میں ہاں یہودی پر تینوں آخری نبی دا واسطہ دینا، میری جان چھوڑ دے۔ کتاب والے لکھ دینا یہودی کتے نو واسطہ دیتا، ہاں چھتا ہو جا، ہاں باولا ہو جا، پر جدو میرے نبی دا نام سنیا جتنا تیزی نال آیا یہودی نو چھوڑ کے تیزی نال چھڑ کے بھاگ گیا۔ او فرانسیسی کتے، اس کتے تو سبق سیکھ لمیا جڑا نام مصطفیٰ تے واپس ہو گیا۔